بیرون ملک ملازمت دے خواہش مند لوگ کہیں بھی قسم دی دھوکہ بازی تو بچن سانگے انا ہدایتاں تے عمل کرن اخبار سوشل میڈیا یا بلکہ شخص دی طرفوں ملازمت دی پیشکش کو بیرو آف امیگریشن اینڈ اوورسیز امپلائمنٹ دی ویب سائٹ www.beoe.gov.pk/foreignjobs یا متعلقہ پروٹیکٹر آفس دی تصدیق سانگے پرمیشن نمبر دا مطالبہ کرن جڑے اشتہار اچ اے پرمیشن نمبر نہ ہوئے یا ان دی تصدیق پروٹیکٹر آفس یا بیرو دی ویب سائٹ تو نہ تھیوے تا ول کہیں بھی قسم دی رقم دی ادائیگی ہرگز نہ کرائے بیرو دی ویب سائٹ تو کمپنی یا کفیل ولو ملن والی تنخواہ متعلقہ ٹریڈ اچ نوکریاں دی تعداد ڈیوٹی دی جا اتے دیگر تصدیق شدہ معلومات دتیاں وینن اگر ان سلسلے چ کہیں دھوکہ بازی دا ڈر ہوئے تو فوری طور تے بیرو آف امیگریشن کو بذریعہ ویب سائٹ www.beoe.gov.pk یا فیس بک پیج www.facebook.com/beoehq یاول بیرو دے دتے ہوئے پتے تے تحریری طور تے موکل ڈیو تساں اپنی شکایتاں پاکستان سٹیزن پورٹل دی ویب سائٹ تے بھی بھیج سکدے ہیوے